پی ٹی I توں بلہ واپس چھن لتا گیا۔ پشاور ہائی کورٹ نے الیکشن کمیشن دا فیصلہ بحال کر دتا۔ پشاور ہائی کورٹ دے جسٹس اعجاز خان نے عدالتی فیصلے دے خلاف الیکشن کمیشن دی نظرثانی اپیل تے سماعت کیتی، جس سلسلے چ الیکشن کمیشن دے وکیل تے تحریک انصاف دے سینئر وکیل قاضی انور ایڈووکیٹ عدالت وچ پیش ہوئے۔ سماعت دے آغاز تے پی ٹی I دے وکیل قاضی انور نے سوال کیتا کہ کی الیکشن کمیشن ہائی کورٹ دے فیصلے دے خلاف عدالت آ سکدا اے؟ ایہناں دی رٹ ٹھیک نہیں اے۔ 26 دسمبر نوں فیصلہ آیا، اس تے وی حالے تک عمل درآمد نہیں کیتا گیا۔ الیکشن کمیشن نے حالے تک ویب سائٹ تے انٹرا پارٹی انتخابات سرٹیفکیٹ جاری نہیں کیتا۔ عدالت نے پی ٹی I دے انٹرا پارٹی الیکشن تے انتخابی نشان کیس تے اپنا حکم امتناع واپس لے لتا، جیہدے توں پی ٹی I توں اک وار فیر بلے دا نشان چھین لتا گیا۔ توہین الیکشن کمیشن کیس، عمران خان تے فواد چوہدری تے فرد جرم عائد۔ بانی پی ٹی I Imran Khan تے سابق وزیر فواد چوہدری دے خلاف راولپنڈی دی اڈیالہ جیل وچ توہین الیکشن کمیشن دے کیس دی سماعت ہوئی، جتھے الیکشن کمیشن دے چار رکن بینچ نے سماعت کیتی۔ سماعت دے دوران بانی پی ٹی I Imran خان تے استحکام پاکستان پارٹی دے رہنما فواد چوہدری کمرہ عدالت وچ موجود سی۔ عدالت وچ ملزمان نوں فرد جرم پڑھ کے سنائی گئی، جیہدے تے ایہناں نے چارج شیٹ تے لگے الزامات توں انکار کر دتا۔ بعد ازاں الیکشن کمیشن نے کیس دی مزید سماعت 16 جنوری تک ملتوی کر دتی۔ جبری گمشدگی کیس، حکومت لکھ کے دے دوے کہ مزید کسے نوں غیر قانونی لاپتہ نہیں کیتا جائے گا۔ لاپتہ افراد کیس دی سماعت چیف جسٹس پاکستان دی سربراہی چ جسٹس محمد علی مظہر تے جسٹس مسرت ہلالی تے مشتمل تن رکنی بینچ نے کیتی۔ درخواست گزار اعتزاز احسن دے وکیل شعیب شاہین عدالت وچ پیش ہوئے تے ایہناں نے اپنے دلائل توں فیض آباد دھرنا کیس دے فیصلے دا حوالہ دیندے ہوئے کہیا اے کہ تسی خود ایجنسیاں دے کردار تے فیض آباد دھرنا فیصلے تے لکھ رکھا اے، جیہدے تے چیف جسٹس نے شعیب شاہین نوں فیض آباد دھرنا کیس فیصلے دا پیراگراف 53 پڑھن دی ہدایت کیتی تے کہیا اے کہ فیض آباد دھرنا فیصلے دا اوہ حصہ دسو جو بلوچ دھرنے دے شرکا تے لاگو ہوندا اے۔ حیران ہاں کہ تسی فیض آباد دھرنا فیصلے دا حوالہ دے رہے ہو۔ پاکستانی پاسپورٹ تے حج کرن والے افغان مہاجرین دے شناختی کارڈ بلاک کر دتے گئے۔ کوئٹہ چ پریس کانفرنس کردے ہوئے نگران وفاقی وزیر مذہبی امور انیق احمد دا کہنا سی کہ کوئٹہ چ بین المذاہب ہم آہنگی تے شاندار کانفرنس ہوئی۔ کانفرنس وچ علماء کرام تے اقلیتی برادری دے نمائندے شریک ہوئے۔ ملک دے وڈے شہراں وچ بین المذاہب ہم آہنگی دے حوالے توں پروگرام کیتے جا رہے نیں۔ اسی نوجواناں نوں دسیا اے کہ انسانیت تے مبنی معاشرے کیویں ہوندے نیں۔ ایہناں دا کہنا سی کہ جڑانوالہ جیسے واقعات دی روک تھام لئی مذہبی ہم آہنگی دے اقدامات کر رہے ہاں۔ جڑانوالہ واقعے چ ملوث ملزمان گرفتار ہوئے، ایہناں نے سزاواں وی ہوئیاں۔ انیق احمد دا کہنا سی کہ گزشتہ سال حج پیکج 11,75,000 روپے دا سی، جو اس سال گھٹ ہو کے 10,75,000 دا ہو گیا اے۔